اللہ اکبر کتاب کا نام مصنف ابن ابی شیبہ جلد نمبر 7 صفحہ نمبر 482 پڑھنا. فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ زبط زمانہ حضرت فاروق اعظم دے زمانے کے اندر تحت پہ گیا, بارش نہیں ہو رہی. ایک بندہ جنہا نامی اس میں گرامی حضرت جناب بلال بن حارث المزنی رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام نے مزار پر انوار دے گئے تے جا کے عرض کی تھی یا رسول اللہ کہنا کتنے لکھے ہے. حضور دے صحابی نے جا کے قبر مصطفیٰ دے کیا یا رسول اللہ, اے اللہ دے رسول, اس طرز پہلے امت کا اپنی امت واسطے ذرا بارش لے دیو فَإِنَّهُمْ قَدْ حَلَقُوا ہلاک دیر پڑی سونیا بارش نہیں ہو رہی. اینی گل ہوئی نیند آئی خواب دے اندر اللہ دے نبی تشریف لے آئے ہیں. ستے نے اللہ کے نبی علیہ السلام تشریف لے آئے نے. میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے بلال جا کے عمر نے میرا سلام کہنا اے اتے عمر فقرأ السلام, عمر دے کول چلا جا جا کے میرا سلام کہے پھر نالے پیغام دے بارش آ جائے گی. نبی پاک دی قبر دے جان دی برکت نال اللہ نے بارش عطا فرما دی. بھی قبرہ تو حضور سن دے نے ساڑی گل سن دے نے اللہ نال کر بھی لیندے نے رب نو منوا بھی لیندے نے. مصنف جلد نمبر 7 پڑھنا. حافظ ابن کثیر لکھتا ہے جلد نمبر 1, حافظ ابن کثیر کتاب میرے سامنے تفسیر ابن کثیر. حافظ ابن کثیر لکھتا ہے نبی پاک دے وصال نو 3 دن گزر گئے نے. کتنے دن؟ 3 دن. آقا کریم علیہ السلام دے وصال پاکوان نو گزر چکے ہیں. ایک بندہ نبی پاک دی قبر تے آیا. کتے آیا؟ کچھ بولو کتے آیا؟ حضور دے مزار تے آیا, حضور دے دربار تے آیا, حضور دے روزے تے آیا. آنے مدینے دی نیت نہ نہیں جانا چاہیے. بندہ فجاء اعرابی, ایک بندہ نبی پاک دی قبر مبارک تے حاضری دین آیا. آ کے کی کرنا ہے دیگر تفصیلات دے الفاظ نے نبی پاک دے قبر مبارک دی مٹی اٹھاندا ہے اپنے سر وچ پاندا ہے تے نالے کہندا یا رسول اللہ سمعت اللہ یقول, میں رب کو سنیا ہے یعنی اللہ دا قرآن پڑھیا ہے. اللہ نے فرمایا بلو انہم ظالموا انفسہم جاؤ, جڑا اپنی جان تے ظلم کر لے سونیا تیرے قدموں وچ آ جائے. اللہ فرما رہا ہے آ کے رابی حضور دی قبر تے کہہ رہے جے نبی پاک سن دے ہی نہیں تے سانو کو سمجھا دے. رابی نے آ کے گلاں کے پیتیاں انہاں دے بھی ایمان سی سونے سنتے بھی نہیں ادھر کرتے بھی پے نے. آگے عرض کرتا یا رسول اللہ میں اللہ رب العالمین دی بارگاہ سنے فجاء اعرابی, بندہ آیا آ کے کی گل کیتی السلام علیکہ یا رسول اللہ. جلد نمبر 1 تفسیر ابن کثیر صفحہ نمبر 519 پڑھنا. السلام علیکہ یا رسول اللہ, سونیا تواڈے تے سلام ہوئے میں اللہ دی بارگاہ سن کے آیا ہاں. ولو انہم یعلموا انفسہم جاؤک فاستغفروا اللہ واستغفر لهم الرسول لوجدوا اللہ توابا رحیما. اللہ کو سن کے آیا ہاں. اللہ نے فرمایا اگر اپنی جاننا تے سلام کر لو میرے یار دے در تے آ جاؤ, میرے یار دے در تے آ کے اللہ کو معافی طلب کرو اور نبی پاک بھی تہاڈی سفارش کر دینا. اللہ تہاڈے گناہاں نوں معاف فرمان والا ہے. عرض کردا یا رسول اللہ قد جئتو کا, سونیا میں تہاڈے کول آیا ہاں. یہ نہیں ہے کہ میں مسجد نبی نماز پڑھن چلا نہیں, سونیا میں تہاڈے کول آیا کیوں آیا مستغفرا لذنبی, اپنے گناہاں دی بخشش واسطے ومستشفعا بکا الی ربی, سونیا ذرا رب دی بارگاہ وچ میری سفارش فرما دیو. سونیا ذرا رب دی بارگاہ وچ میری سفارش فرما دیو. قبر مبارک دی مٹی اٹھاندا ہے اپنے سر وچ پاندا ہے. اور تفسیر مدارک دے الفاظ نے تفسیر مدارک دے اندر لکھیا ہوا ہے فنودی من قبرہ قد غفر لک, سونے دی قبر جو آواز آئی آن والا جا چلا جا سا تیرے گناہاں دی معافی دے چلی.